میں کہیا چاولاں نوں تھوڑی جیہی دیر اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکر خدا کرو، مہ رحمان۔ مشکل اے، ایویں چڑھایا سامان کدی اودھر۔ چک کے رکھ، گلے نہ ہو جان بسترے۔ تھلے لگدا بنی توں اڑ گئی اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی میں گنھدی پئی آٹا اور سحری the time ہو گیا اے۔ میں کہیا میں آٹا گنھ کے رکھ لواں، تے رات نوں گنھ لیندی سی اور بارش ہو رہی سی، موسم صحیح نہیں سی، اس واسطے رات نوں آٹا نہیں گنھیا۔ میں کہیا چلو ہن گنھ لیندی آں۔ اور برتن تھوڑے دھون والے پئے چاہ والے، اور آٹا گنھ کے فیر برتن وی دھونے آں۔ کردے آں سحری دی تیاری۔ ماشاءاللہ دو روٹیاں رہ گئیاں اور روٹیاں، میں کہیا پہلے روٹیاں بنا لواں، آٹا ٹھہر گیا سی، فیر میں کہیا بنانی میں چاہ۔ بسم اللہ۔ چلھا میں نیچے ہی ڈال دتا، اپر رکھیا ای اے۔ نیچے میں کہیا پکا لیندے آں، بارش نال اپر گلیا پیا سارا پھٹا۔ نیچے میں کہیا بنا لیندے آں۔ تے چاہ بنا لئی اے اور ادھر میں کر لئی دال گرم اور روٹی بن گئی اے۔ اور میں کہیا جی ہن کردے آں سحری۔ ٹائم 4 وج گئے، 10 منٹ ہو گئے ماشاءاللہ۔ میری اقرا وی بیٹھ گئی اے اور میں وی بیٹھ گئی آں تے کھانا ساڈا تیار اے جی۔ ایہہ دال اور روٹی اور چائے۔ اج پیارے بھین بھائی، جے جس نے سحری کرنی، ساڈے نال روزہ رکھنا اے، آ سکدا اے۔ اللہ تعالیٰ نیک مہینے صدقے سب دے روزے نمازاں قبول کرے اور ساڈے وی روزے نمازاں قبول کرے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے اور سب نوں اللہ تعالیٰ اپنے حفظ ایمان چ رکھے، آمین۔ تو جی کرن لگے اسی سحری اور اقرا کھا رہی اے روٹی۔ تو جی ٹائم ہو گیا ختم سحری دا۔ روزے دارو، گگو بولدا پیا اے۔ تو جی اج ماشاءاللہ تیسری جمعے رات رمضان شریف دی اور 15 روزے ہو گئے نیں اور دن کیویں گزردے جا رہے نیں، پتہ ای نہیں چلدا پیا۔ چلو میں چکدی آں برتن، فیر نماز پڑھدے آں۔ ہاں جی۔ تے جی روزہ رکھ کے اور ماشاءاللہ نماز پڑھ کے فیر ذرا تھوڑی دیر سو گئے سی۔ فیر صبح اٹھے اور بچے گئے ناشتہ کر کے سکول، اور میں کہیا جیہڑا کم ہے میں گھر دا اوہ کر لینی آں، پہلے دھوئیے برتن، اس توں بعد کردے آں صفائی۔ چائے اور چارپائی ٹٹی سی ساڈی، اج اوہ بنوا رہے آں بھائی واسطے۔ اچھا، پہلے وی اپنی پٹی والا وان ای سی؟ ہاں جی۔ ہن ایہہ پٹی والے وان دی اے۔ صحیح اے۔ اور بارش پئی نا، اوہدی وجہ توں سارا وان ای خراب ہو گیا۔ ہاں جی۔ اور منجی ٹٹی سی، بچیاں کول ستا نہیں جاندا بس۔ اج بن جائے گی، چلو بچے وی سو جان گے سکون نال۔ ماشاءاللہ چارپائی ہو گئی شروع اور بھائی بنا رہے نیں اور چائے پی رہے نیں۔ میں کہیا تسی پہلے چائے پی لو کیونکہ مہمان آ ساڈے واسطے اور ایہہ وان سارا ای آ گئے نیں سکولوں پڑھ کے۔ ہاں جی۔ اور اقرا، میں منجی بنوا لئی اج۔ ہن ایہہ سوہنی لگدی اے، چنگا سی بنا لئی، اگے ٹٹی پئی سی۔ سوہنی لگدی آ، تے بنائی آ۔ جدوں وی لمے پیندے سی، اوہ کھوہ چ وڑ جاندے سی۔ تہاڈا ای آندے سی۔ چلو جی، منجی بن گئی اور بچے وی خوش ہو گئے۔ صحیح اے نا ہن؟ ہاں جی۔ ہن سکون نال سویو ایہدے اتے۔ اور چلو فیر وردی چینج کرو اور کھانا کھاؤ تسی، ٹھیک آ؟ ہاں جی۔ پیسے کہاں سے آئے؟ پیسے کتھوں آئے، ایہہ نہ پچھ، بعد چوں لڑائی نہیں کرنی میرے نال، اچھا؟ اچھا۔ تیرے گلے چ کڈھے۔ ہاں۔ اقرا نے جوڑے سی 1000 روپیہ، اج میں توڑیا نا میں گلا فیر، کیونکہ منجی ٹٹی، روز کہندی مما ستا نہیں جاندا۔ تے اقرا تے گھر نہیں سی، سکول سی، اور میں فیر گلے چ کڈھے پیسے، 1050 روپیے نکلے اور میں بنوا لئی جی منجی۔ صحیح آ؟ جی۔ چلو جی، ناراض تاں نہیں نا؟ نہیں۔ چلو جی، ٹھیک۔ چلو صحیح آ، منجی سوہنی بن گئی۔ چلو جی، ٹھیک اے، ماشاءاللہ بچے وی خوش آ۔ اور منیب نے دیکھی نہیں لگدا اجے۔ نہیں، منیب نے نہیں دیکھی۔ چلو فیر وردی چینج کرو تسی۔ جی کپڑے اج دھون والے ہوئے نیں کافی، اوہ تین چار کپڑے دھوتے نہیں اے۔ برتن وغیرہ دھو لئے اور صفائی وی کر لئی سی۔ اور میں کہیا ہن میں نا کپڑے اکٹھے کر لواں جیہڑے جیہڑے ہیگے نیں دھون والے بچیاں دے اور اپنے، اور چدر چدر وی ہوئی اے دھون والی، میں اکٹھے کر لواں۔ فیر دھونے آں جی اج کپڑے۔ جمع ہوئے نیں۔ جی اقرا اور منیب جا رہے نیں عربی پڑھن، تیاری کر لئی اے؟ ہاں جی۔ چلو فیر پڑھو۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو فیر پڑھ آؤ تسی، ٹائم ہو گیا تہاڈا۔ ہاں جی۔ تو جی میں ہن آئی نیچے اور نیچے والے کمرے دی کردی پئی صفائی، اور اوہناں نے مالک مکان کہیا بھئی تسی نیچے والا کمرہ لے لو، اوہ چ رکھ لو سامان، کیونکہ بارشاں پے رہیاں وا اور مکان تسی بھئی لبھو اپنا۔ ایہہ کہ اسی وی لبھدے پئے آں، جیویں سانوں مکان ملدا اسی وی خالی کر دینا۔ چلو سامان ایتھے رکھاں۔ ایہہ وی چھتاں چوندیاں نیچے والے وی نا، ایہہ وی چوندیاں۔ ایہہ آ کہ سامان فیر ایہہ آ کہ میں پیٹی وغیرہ ایدھر رکھ لاں گی، پیٹی جیہڑی ایتھے رکھ لاں گی۔ ایہہ کمرہ دتا اوہناں نے کہ تسی اپنے، جیہڑا بارشاں نیں نا ہٹنیاں، تے سامان نیچے والے کمرے چ رکھ لو۔ اور میں کہیا میں جھاڑو وغیرہ لا کے صفائی وغیرہ کراں گی، سامان اپروں لیاندے آں نیچے۔ سامان میں پیٹی چوں کڈھ کے ہن لے کے آ رہی نیچے تھوڑا تھوڑا کر کے۔ اور سامان لیانا وی سیڑھیاں چ مشکل اے، ایویں چڑھایا سی اور ایویں ہن لاہنا اے۔ اور پیٹی لتھو گی اپر رسے پا کے نا۔ پیٹی چوں میں کڈھدی پئی بسترے، میں کہیا بسترے پہلے کڈھاں پیٹی چوں، اور بسترے کڈھ کے رکھاں باہر، فیر پیٹی کڈھدے آں باہر اور نیچے لے کے جانے آں۔ آ پھڑ منیب، اوہ اوتھے رکھ دے۔ سامان ہولی لے کے جانے نیچے۔ ایہہ ہے جی ساڈا ہن سامان لاہن دا طریقہ، کیونکہ سیڑھیاں جنی جگہ نہیں ہیگی اور ندیم اپر فیر کھڑے ہو کے نا اور بسترے اپروں فیر نیچے سٹدے پئے نیں۔ ایویں سگوں صحیح آ، اوویں تے بڑا مشکل۔ میں دو تن چکر لائے، میں تھک گئی۔ اقرا، سائیڈ تے ہو جا بس۔ کدی تے اللہ تعالیٰ ساڈی مشکلاں آسان کرے گا، پریشانیاں دور کرے گا جی۔ سارا سامان نیچے، ہن ایدھروں دی اتاراں گے پیٹی چھت۔ تے تھلے لگدا بنی توں اڑ گئی اے۔ یا اللہ خیر، دھیان نال، اللہ دے آسرے، آرام آرام، دھیان نال۔ نہیں، تھلے تار کوئی نہیں، اپر ہی اے۔ چھڈ دو، چھڈ دو، چھڈ دو، ہن پھڑ لاں گے میں تاں۔ چلو جی، بہت ہی مشکل لاہی اے، اللہ اللہ کر کے، کیونکہ دیواراں دا پتہ ہی اے جیہو جیہی ہیگیاں نیں۔ ایویں چلے، ٹیڈھی کرنی پؤ۔ ایہدے اتے اٹاں لائیاں۔ سیٹنگ کرتی اندر، میں کہیا ہن بسترے چک کے تے پیٹی وچ رکھاں۔ پیٹی تے رکھ تی آ، آہ سامان برتن وغیرہ تے رکھ دتے نیں۔ ہن سامان لے کے وی ہولی ہولی رکھاں گے۔ اک کمرہ دتا اوہناں نے سانوں، اک کمرے وچ کرائے دار وی بیٹھے ہوئے نیں۔ میں کہیا تسی سامان رکھ لو، تے جیہڑے کوئی چار پنج دن تسی رکھنے آ، تے بھئی اپنا مکان لبھ لو۔ کیونکہ بارشاں دن آ، بارشاں ہجے مزید ہجے 8-10 دن ہور پینیاں نیں۔ اس واسطے بڑے ہن اوکھے ہو کے اسی پیٹی پوٹی لاہی۔ تھک گئی میں۔ پیٹی چوں سامان سٹیا، بورا فیر وی باہر رہ گیا۔ ہجے پیٹی دا سامان تھلے لاہیا وا تے آہ حالات آ ہجے، باقی سارا اتے منجیاں، پکھا، برتن وغیرہ نکا نکا سارا سامان ہجے اپر آ۔ جدوں اوہ لاہواں گے پتہ نہیں کی حالات ہو گئے۔ اللہ سوہنے اگے دعا، اللہ سوہنا کوئی کرائے تے نہ ہووے۔ تو جی افطاری the time ہون والا اے اور میں بنان لگی کھانا اور سامان جنا کو چلا گیا نیچے۔ میں کہیا ہن افطاری توں بعد فیر لے کے جاواں گے سامان، کیونکہ ٹائم ہو گیا اور ٹائم تھوڑا جیہا سگوں دیر ہی ہو گئی اے مینوں۔ تے اینی دیر چ میں کہیا چاول بننے آ تے میں جلدی جلدی فیر چاول ہی بنا لینی آں۔ اور آلو کٹ کے رکھ لئے میں پہلے، میں کہیا چاول دھو کے نا اس طرح تے پانی پا دواں ایہناں چ۔ تو جی ماشاءاللہ پیاز براؤن ہو گئے نیں اور میں پان لگی جی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگ ہو گئی مٹھی اور ٹماٹر میں کٹ کے رکھے ہوئے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور آلو کٹ کے تے میں دھو لئے نیں۔ مصالحہ بھن کے اچھی طرح بل چک لا تے۔ تو جی ماشاءاللہ افطاری the time ہو گیا اے اور میرے چاولاں نوں تھوڑی دیر آ، چاول بنے نہیں اے اور میں شربت بنا لیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور فیر سموسے منگا لئے سی، میں کہیا روزہ تے افطار کریے، چاول بعد چ بنا، پک جان گے، تھوڑی کو دیر ہیگی۔ کھول۔ آ جاؤ پیارے بھین بھائیو، جس جس نے روزہ ساڈے نال افطار کرنا اے۔ ٹائم ہو گیا اے، میں کہیا چاولاں نوں تھوڑی جیہی دیر اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی ماشاءاللہ چاول ہو گئے تیار اور افطاری کر کے، نماز پڑھ کے فیر میں چاول بنائے نیں کیونکہ دیر ہو گئی سی۔ اور میں کہیا ہن کھا لئیے کھانا۔ آ جاؤ پیارے بھین بھائیو جی، جس نے کھانے ہمارے ساتھ آ کے یہ آلو والے چاول کھائیں۔ اور اس توں بعد کراں گے جیہڑا وی کم آ، جیہڑا وی سامان چکنا وا، فیر کھانا کھا کے فیر چکاں گے۔ ہن نا جیہڑا سامان تھوڑا تھوڑا ہور پہنچائیے تھلے۔ اور پہلے میں کہیا میں قرآن پاک چھوڑ کے آواں، کیونکہ نیچے کوئی ہور جگہ نہیں ہے۔ اپر پیٹی اتے تے میں ڈرمی رکھ کے تے اچی جگہ رکھیا ہویا سی۔ نیچے میں کہیا میں بارش پہلے رکھ کے آواں، ایتھے پچھاں ہوئے گا اور گناہ ہے۔ پہلے قرآن پاک نیچے پہنچاواں، فیر اس توں بعد جیہڑا چھوٹا چھوٹا سامان آ نا، فیر اوہ لے کے جانی آں۔